کہتا ومن ذریتہ داؤد و سلیمان اللہ نے رضا فرمایا سا داؤد نو حضرت آدم دی نسل سے پیدا کیتا حضرت سلیمان نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا حضرت ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا ابراہیم نے اسماعیل نے آدم دی نسل سے پیدا کیتا اسا الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا اللہ نے آدم دی نسل کا ذکر کر دیا ارشاد فرمایا وزکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین پروردگار نے رضا فرمایا اسا زکریا و یحییٰ حضرت عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا آپ نے فرمایا اللہ کہتا میں عیسیٰ نو آدم دی نسل سے پیدا کیتا عرض کی دیا اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ جی میں آدم دی نسل ہوں گے آدم سارے دے پاپا تے دادا لگ دے نے عیسیٰ دے نانا لگ دے نے کیونکہ عیسیٰ دا باپ ہی کوئی نہیں اللہ نے فرمایا سارے نبی باپ لے آدم دی نسل نے عیسیٰ اپنی ماں مریم لے آدم دی نسل ہے امام باقر نے فرمایا خلیفہ کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے دی نسل ہو سکتا ومن ذریتہ ہی کہہ کہ اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام نے آدم دی نسل چ بیان فرمایا تو پتہ چلے کہ وہ زہرا پاک نے جنہاں وچوں اللہ نے محمد دی نسل نو ٹوریا اج میں اس بیٹی دا ذکر کرنے لگا فرمایا کہ الولد نعمت والبنت رحمہ فرما پتر نعمت ہوندے نے تیاں رحمت ہوندیاں نے بیٹی پاویں کمی دی ہوے پاویں چودھری دی ہوے وہ اپنے باپ دے بیڑے خدا دی رحمت بن کے آ رہی ہے او دی عظمت تو صدقے نہ جاواں او جڑی او دے گھر رحمت بن کے آئی ہے جڑا آپ رحمت للعالمین بن کے آیا ہے حضرت سیدہ زہرا پاک جدو اپنی امی جان حضرت اما خدیجہ الکبریٰ دے شکم اطہر جائیاں نا تے اما خدیجہ فرما دیا کہ میں نے 9 مہینے اپنے وجود جو مشک تے عنبر دیاں خوشبوئاں آندیاں رہیاں تائیوں تے جدو سیدہ زہرا پاک دنیا تے آئیاں نبی پاک نے بیٹی دیاں زلفاں نو سونگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دے نے تسی سونگ دے ہو فرمایا میری بیٹی دا نام زہرا ہے زہرا جنت دے پھلاں دی کلی نو کہندے نے فرمایا میں فاطمہ نو سونگنا محمد نو جنت دی خوشبو آندی ہے ایسا تھوڑے جے سپیکر نہیں میں کروا دو زیادہ اونچے میں آوازوں تو پر تو گزر رہی فرمایا میں اس واسطے سونگنا میں فاطمہ تو جنت دی خوشبو آندی ہے ایک دن نبی پاک بیٹھے تھے کہ بابا میرے نبی دی بارگاہ چ حاضر ہویا تے عرض کردا یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے کو تحفہ دیو میرے کریم نے فرمایا بابا او کھجور دی ٹہنی لے کے آ تے ایک شیشی لے کے آ بابا ٹہنی تے شیشی لے کے آیا تے نبی کریم علیہ السلام نے نا اس ٹہنی دے نال اپنے بازو تو پسینے دا قطرہ اتار کے شیشی چ بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جاوے تو اج محمد دا پسینہ لگا دے حدیث پاک جاندا بابے دی بیٹی دلہن بن گئی انہیں نبی دا پسینہ لگایا او دا داماد دولہا بن کے آیا انہیں نبی دا پسینہ لگا دیتا حدیث پاک جاندا نہ دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو والیاں دا گھر ہے علماء فرماندے نے اس دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جمدی رہی او دے وچوں وی محمد دی خوشبو ہوندی پنڈوریاں والے گالے تھے مک نہیں گئی حضرت امام قسطلانی میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے نے آپ فرماتے ہیں جدو میں وڈیرا ہو گیا تقریباً نبی پاک تو 900 سال بعد آپ فرماتے ہیں میں مدینہ طیبہ گیا تے میں مدینہ دی اس دلہن دی نسل جو بچے دیکھے انہاں جو اجے بھی کملی والے دی خوشبو آدے سے وہ یار جنہوں پسینے دا قطرہ کملی والا اتار کے بھیج دے 1000 سال تک وہ دی نسل جو نبی دی خوشبو آوے تے جڑی فاطمہ ٹکڑا ہی محمد آئے جنہوں میرا نبی فرمائے الفاطمہ تو بدعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے او دے جو کیسیاں مصطفیٰ دیاں خوشبوئاں آدیاں ہون گیاں تائیوں سیدہ زہرا آئیاں تے نبی پاک زلفاں نو سنگ کے فرما دے نے مینوں فاطمہ تو جنت دی خوشبو آندی ہے جدو بیٹی آئی ماں دی گودی وچ سید عالم نو خبر ملی کہ اللہ بڑی خوبصورت بیٹی عطا فرمائی کونین دے والی نے فرمایا میری بیٹی جنتی حور ہے لبادہ بشریت لے کے آئی ہے
حضور آئے بیٹی نے چوکے سینے لگا کے متھا چمیا یار جڑی مکے تے مٹی دی مدینے دی مٹی میرے نبی دے قدم چومے اس مٹی دیاں تے رب قرآن چ قسماں چکے جدا متھا ہی نبی چومے جدا متھا ہی نبی آپ چومے حضور نے بیٹی دا نام رکھا فاطمہ عرض کی یا رسول اللہ فاطمہ کیوں نام رکھے حضور نے فرمایا فاطمہ فاطمہ جو نکلے آئے فاطمہ دا معنی آزاد ہے میری زہرا آپ بھی دوزخ تو آزاد ہے جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ تو آزاد کرا لوے گے صحیح سردار فیصل آباد عاشق رسول اہل سنت دا شاعر شاعر اہل بیت رسول انہیں جد رسول اللہ دی بیٹی دیا عظمتہ ویکھیا نا کہ صحیح سردار پکار کے کہندا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گردہ سنگھار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ جنت بھی حکمران دے سالار فاطمہ جنت بھی حکمران دے سالار سالار فاطمہ جنت بھی حکمران دے سالار فاطمہ کہ او نبی دی بیٹی زہرا ہے میرے تے دوارے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا کہ میرے بابا دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں چ نہ ہوندیاں لوکی کعبے دا طواف کردے نے میں تیری قبر دا طواف کرنا اقبال نے فرمایا سیدہ تیری عظمت ویکھ کے دل کردا تیری قبر دا طواف کراں پر میں کی کراں میرے پیراں وچ شریعت مصطفیٰ دیاں بیڑیاں نے میں شریعت اجازت نہیں دیندی ورنہ میں تیری تربت انور دا طواف کراں او نبی دی بیٹی زہرا ایک دن عائشہ صدیقہ تے حضرت سیدہ فاطمہ دوویں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں بے شک عائشہ صدیقہ سوتیلی نے پر ہن تے ماں نا اور یاد رکھیے گا عمر وچ بھی حضرت عائشہ صدیقہ حضرت سیدہ فاطمہ نالو چھوٹیاں سن مگر عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے بڑے ہوندے ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں چودھری دی بیٹی ہوئے تے انہوں ناز ہوندا میں چودھری دی بیٹی ہاں تے جڑی بیٹی مصطفیٰ دی ہوئے بھائی ناز تے آوندا ہوئے گا نا میں نبیاں دے امام دی بیٹی ہاں سیدہ زہرا پاک عائشہ صدیقہ نے فرما دیا اماں جی تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ تسی میرا مقابلہ نہیں کر سکتی عائشہ فرما دیا فاطمہ کیوں فرما دیا تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی مرید دی بیٹی میں پیر دی بیٹی تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی تسی میری ریس نہیں کر سکدیاں تے میرا مقابلہ نہیں کر سکدیاں عائشہ صدیقہ بھی بڑی فقیہہ سن آپ فرما دیا فاطمہ تیرا میرا کدا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مرید دی تو پیر دی میں مقتدی دی تو امام دی تے میں صدیق دی بیٹی تو مصطفیٰ دی بیٹی پر اے تے دنیا دیاں گلاں نے نا حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت وچ تو علی نال جانا میں نبی نال جانا ہے تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے عائشہ دا جواب سن کے نا سیدہ زہرا پریشان جیاں ہو گئیاں اپنا چہرہ انور لٹکا لیا اما عائشہ نے کہا فاطمہ پریشان ہو گئیاں اپنی جگہ بیٹھ کے سیدہ عائشہ نے حضرت سیدہ زہرا دا متھا چومیا متھا چوم کے سر سینے دے نال لگایا تے فرما دیا فاطمہ اے تے گلاں دیاں گلاں نے جتھے تیرا مقام آوے میں عائشہ رات نو دعاواں کرنیاں یا اللہ میں عائشہ نہ بنا دا فاطمہ دے سر دا والی بنا زہرا دے متھے دا وال
بنا دیتا اور جدے سیر دا بال بنن واسطے اما عائشہ دعا کرن انہوں سیدہ زہرا کہہ دے حضرت عمر فاروق فرما دے کہ دن میں نبی پاک دی بارگاہ چ بیٹھا سیدہ زہرا پاک آ گئی جب بیٹی آندی سی نا حضور اٹھ کے استقبال کر دے سن تسی بولے ہی نہیں سبحان اللہ میں اج دے زمانے دی گل نہیں میں اس دور دی گل کر رہے ہیں جدو بیٹی پیدا ہوندی ہے تے باپ زندہ ہی دفن کر دیندا جدو لوگ بیٹیاں دفن پہ کر دے سن مصطفیٰ دی بیٹی آندی ہے حضور اٹھ کے کھڑے ہو جاندے نے متھا چوم دے بیٹی بابا دا ہاتھ چوم دی بیٹی آندی حضور اپنی جگہ بٹھاندے نے حضور جاندے نے تے بیٹی اپنی جگہ تے بٹھاندی ہے باپ تے بیٹی دا پیار ہی وکھرا سی حضرت عمر فاروق فرما دے نے میں بیٹھا تے ویکھیا تے حضور سیدہ زہرا پردہ فرما کے آ رہی ہیں اما عائشہ صدیقہ فرما دیا جدو فاطمہ ٹر دی سی تے انج لگدا سی جویں ٹور محمد دی بول دیئے تے انج لگ دے جویں آواز محمد دی فرما دیا نے کھاندی پیندی تے انج لگ دے جویں ادا محمد دی ایک دن اما عائشہ حضور نو کہن لگی کملی والیا انج تے رب نے دوجا تواڈے ورگا نہیں بنایا پر فاطمہ انج لگ دے جویں بالکل تواڈے ورگی ہے ٹر دی تے ٹور تواڈی بول دی تے آواز تواڈی ٹر دی پھر دی کھاندی پیندی ادا تواڈی حضور نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے جدو ٹکڑا ہی میرا ہے تے فرمایا پھر میرے ورگی لگنی ہے نا حضرت عمر فاروق فرماتے نے ٹر دیاں سیدہ زہرا آ رہی ہیں نبی پاک بیٹی ویکھیا اٹھ کے کھڑے ہو گئے متھا چومیا حضرت عمر فاروق فرماتے نے اسی سارے صحابہ جدو گل کردے سن نبی پاک نال تے اپنی گل تو پہلے ایک جملہ لازمی بولدے سن فدا کا امی و ابی یا رسول اللہ کملی والے تہاڈے تو ساڈے ماں پہ قربان ہو جان بیٹی آئی پتہ نہیں کتنا کو پیار آیا میرے نبی نو بیٹی دے نال متھا چم کے حضور نے فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ فرمایا سارے جگ دے ماں پہ محمد تو قربان ہو جان تے محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان کیا پیار ہوئے گا بیٹی کا میرے آقا فرماتے تھے تو میرے ماں پہ ہی قربان ہو جان پنڈوریا والے ہو جتھے نبیاں دا امام ہی اٹھ کے کھڑا ہو جائے پیچھے گل بھی کیڑی رہ جاندی ہے جتھے کملی والا ہی اٹھ کے کھڑا ہو جائے نوجوان میں نے آکھا کہ حضرت آئیہ کلبی والا واقعہ بھی سنانا ہے میں وہ بھی عرض کرنا ہے کیونکہ چند دن قبل تسا دیکھیا اور سنیا خبرہ دے اندر بھی میاں والدہ نوجوان جنہیں اپنی 7 دن دی بیٹی نو 5 گولیاں مار دیتی ہے اپنی بیٹے نے اس واسطے قتل کر دیتا کہ بیٹا کیوں نہیں ہویا اس تو اگلا جمعہ میں صرف بیٹیاں دی شان بیان کی تھی تو میں دسیا کہ اسلام کے اندر بیٹی دا مرتبہ تے مقام کی ہے نوجوانوں آج ایک موضوع اس واسطے بھی اہم ہے پتہ چلیا کہ سارے معاشرے چاہ اجے بھی کو دور جہالیت والے ذہن ہیں جڑے کہ اندر کہ بیٹا کیوں نہیں ہویا اس واسطے بیٹی نو قتل کر دیتا جاوے اور کملی والے جدو بیٹیاں دی شانہ بیان کی تھی نا حضرت جی جدو میرے نبی نے مکہ فتح ایک دن حضور عمرہ کرن مدینے تو مکہ ہے مکہ والے آکھیا سا تو عمرہ نہیں کرن دینا میرے نبی نے مولا علی نو بھیجا کہ ذرا انہاں نال گل کرو مولا علی نو کہہ لگے اسی 3 دن دی اجازت دینے عمرہ کرو تے واپس مدینے جاؤ نبی کریم 3 دن مکہ المکرمہ رکے تے حضور جدو مکہ تو مدینے ول ٹرے نے کہ چھوٹی جی بچی دوڑ کے آ کے میرے نبی نے جھپٹا مار لیا تے بچی کہنے لگی یا رسول اللہ میرا مکہ چ کوئی نہیں کلی مکے پہ رہنی ہے تو میں نے مدینہ نال نہیں لے جاندے حضور نے غور نال دیکھا تو بچی کون ہے میرے نبی دے چاچا جان حضرت سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہا نبی پاک نے اس بچی نو سینے لا کے پیار کر کے حضور نے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا مولا علی اٹھ کے کھڑے ہو گئے عرض کی یا رسول اللہ میں پالاں گا حضور نے فرمایا کیڑے رشتے دے نال عرض کی سونیا تیرے چاچے دی بیٹی ہے تے میرے بھی چاچے دی بیٹی ہے حضرت جعفر تیار اٹھ کے کھلو گے عرض کی یا رسول اللہ میں پالاں گا میرے نبی فرمایا کیڑے رشتے دے نال عرض کی یا رسول اللہ میرے بھی چاچے دی بیٹی ہے نالے اس بچی دی خالہ میری بیوی ہے حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کی یا رسول اللہ بچی مینوں دیو میں پالاں گا حضور فرمایا کیڑے رشتے دے نال عرض کی سونیا جدو تسی مدینے صحابہ نو بھائی بھائی بنایا نا حضرت امیر حمزہ نو میرا بھائی بنایا میرے بھائی دی بیٹی میری بھتیجی لگ دی مینوں دیو نبی پاک نے فرمایا جعفر تیار اس بچی نو گھر لے جا انہوں تو پال کیوں خالہ دا حق ماں تو بعد سب تو زیادہ ہوندا ہے نوجوانوں میں دسنا ہے چاہنا میرے نبی نہیں نہ آئے سن تے بیٹی پیدا ہوندی تے کوئی کہندا سی میں ماراں گا کوئی کہندا میں ماراں گا کوئی کہندا میں ماراں گا تیرے آؤں تو صدقے جاواں میرے نبی آئے تے بچی آئی تے کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا واہ تیرے آؤں تو صدقے جاواں نعرہ رسالت نعرہ
سارا فیضان ہے مصطفیٰ دی بیٹی دا. میرے نبی نے پیار کر کے بیٹیاں نے دسیا تے فرمایا لوگو آؤ میں تانوں بیٹی دیاں شاناں سناواں. گرامی قدر حضرات لوگ رب کو پتر مانگدے منگنے بھی چاہیے نے پر مصطفیٰ نے بیٹی دی عظمت اس دور وچ بیان کیتی. اس واسطے عرض کر رہا کہ آج پھر دوبارہ بیٹی دی عظمت بیان کرنا ضروری ہو گیا. نوجوان میاں والی دے واقعے نے دسیا کہ ضروری ہو گیا دوبارہ بیٹی دی شان سنائی جاوے. گرامی قدر حضرات میرے نبی نے پھر بیٹی دی انج شانہ بیان کیتیاں. انج اس بیٹی نے پیار کیتا تے بیٹی نے بھی پیار دا حق ادا کر چھڑیا. اے جڑیاں اج بیٹیاں جا کے اسلام آباد نعرے لگا دیاں تے عورت مارچ کر کے کہندی میرا جسم میری مرضی. انہاں بیٹیاں نو بھی تے مصطفیٰ دی بیٹی دا پیغام دئیے نا. کدے ایک عورت ہوندی سی اچکیاں داڑیاں والے بزرگ بابا جی بیٹھے انہاں نو پوچھو مائی سر تے چادر لے کے تہجد دی نماز پڑھ دی سی. اماں جدوں دی چادر سر تو اتر گئی ہے نا بیٹی دی پتر ڈکیت پیدا ہو گئے طلاق دی شرح ود گئی. ماں ہوندی سی وہ خدر دی چادر سر تے لے کے تہجد پڑھ دی سی. فجر تو پہلے پہلے نالے لسی رڑک لیندی سی نالے مصطفیٰ دے درود شریف تے سورہ یاسین پڑھ لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی. پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی. خدر دی چادر والی ماں ٹر گئی تے پتر ڈکیت پیدا ہون لگ پے. آج بھی کدے خدر دی چادر والی ماں واپس آ جائے نا تے بابا فرید تو دوسرا نہیں ہونا کوئی غلام فرید تے آوے ہی آوے. پر کدے پردے والی ماں تے واپس آوے. آج بیٹیاں نے سر تو چادر اتار دیتی تے آکھیا میرا جسم میری مرضی. عورت نو حق دیو. اے اسلام دی بیٹی تینوں حق تے 1500 سال پہلے مصطفیٰ نے سارے ہی دے دیتے سن. جڑے تیرے حق سارے زمانے نے کھا چھوڑے مصطفیٰ نے تینوں سارے حق دیتے. کون ہے دے والی نے تینوں سارے حق دیتے. آج بھی اگر تو پناہ لینی ہے تے پناہ تینوں دامن مصطفیٰ چ ملے گی. آج بھی اگر پناہ لینی ہے تے پناہ تینوں مصطفیٰ دی بیٹی دے پردے چ ملے گی. کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم نے اے بیٹیاں دی لاج رکھی کہ حاتم تائی دی بیٹی جدو قیدن بن کے آئی تے میرے نبی ویکھیا دے سر تے دوپٹہ کوئی نہیں. سید عالم نے اٹھ کے جلدی نال اپنی کملی مبارک دے سر تے دے دیتی تے کسے عرض کیتی کملی والیا اے تا کافر دی بیٹی ہے. میرے نبی دی اکھاں چ ہنجو آ گئے تے لوگ کے فرمایا پاویں کافر دی ہے تے بیٹی نا ہے تے کسے دی بیٹی. فرمایا میں کائنات نو دسنا چاہنا کہ میں اپنی دھی دا سر ننگا نہیں نہ ویکھ سکدا تے سر ننگے میں غیراں دیاں دھیاں دے بھی نہیں ویکھ سکدا. نہیں جے پڑھیا کرنا وا جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں اے بھر گئے کاسے خالی. حضرت جی ایک دن نبی پاک نے صحابہ نے بیٹھ کے فرمایا صحابہ دسو عورت لی سارے تو چنگی گل کیڑی. کسے کوئی جواب دیتا. میرے نبی مطمئن نہیں ہو رہے. مولا علی اٹھ کے نہ دوڑ کے گھر گئے تے جا کے فرماتے نے فاطمہ حضور پہ پوچھتے نے عورت لی چنگی گل کیڑی ہے تے کسی نے جواب نہیں آ رہا تے ذرا جواب تو دیو. سیدہ نے برجستہ جواب دیتا سوچیا بھی نہیں. فرما دیا مولا علی اور کیڑی چنگی گل ہے. عورت لی سب تو چنگی گل ہے غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے. مولا علی سن کے آ کے ہاتھ کھڑا کر کے عرض کیتی یا رسول اللہ جواب میں دیواں. حضور فرمایا جی علی عرض کیتی سونا عورت علی چنگی گل ہے غیر محرم مرد نو نہ ویکھے تے غیر محرم مرد انہوں نہ ویکھے. نبی پاک فرماتے نے علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چ فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے. ان دی گل تے اوہی کرے جدی تربیت مصطفیٰ نے کیتی ہوے. تربیت کڈی سونی سناواں لطف دی گل ویلا نہیں ورنہ میں تانوں دور تک لے جاندا. حضرت جی سیدہ زہرا پاک دا بچپن ہے ویڑا میرے نبی دا او جتے فرشتے نازل ہوندے نے قرآن لے کے او پاکیزہ ماحول تربیت کرنے والی ماں خدیجہ الکبریٰ تربیت کرنے والا باپ مصطفیٰ تے بیٹی سیدہ زہرا. محلے چ شادی آ گئی ایک بچی دی شادی آ گئی. قریش دی عورتاں ماں خدیجہ نو آ کے کہن لگیاں سویرے بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی نو لے کے آیا جائے. تو نے یاد نا شادی دا کارڈ آوے تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے. شادی دا دن آیا نا تے سیدہ زہرا پاک بچپن چ اپنی امی دی گود جا کے بیٹھ گئی تے عرض کیتی امی اسا شادی تے نہیں جانا.
اما خدیجہ فرما دیا بیٹی اساں نہیں جانا. امی کیوں نہیں جانا؟ امی کیوں نہیں جانا؟ کیوں نہیں جانا؟ آؤ میں تھوڑی تاریخ عرض کرا. او خدیجۃ الکبریٰ جڑی کدے مکے دی ملکہ ہوندی سی. اتنی دولت کہ مکے دے سارے امیراں دی دولت ایک پلڑے چ تے اما خدیجہ دی کلی دی دولت ایک پلڑے چ رکھی ہے تے آپ دی کلی دی دولت سب تو زیادہ سی. پر جس دن ہوئی نا میرے نبی نے شادی تے شادی دی پہلی رات اما خدیجہ نے زندگی دی ساری دولت میرے نبی دے قدمہ چ رکھ دتی. سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دی طرف ایک طرف اما خدیجہ تے ایک طرف حضور بیٹھے تے اما خدیجہ فرما دیا میرے تے آقا دے درمیان ایڈا اونچا سونے دا ڈھیر ہے کہ حضور مینوں نظر ہی نہیں آ رہے. ادھی رات ویلے اما خدیجہ نے سونے دا ڈھیر رکھیا نبی کریم دے سامنے تے ہاتھ جوڑ کے عرض کر دیا نے سب کچھ یاد حوالے جندڑی جان بھی تیری میرا دے ہن مالک تو یوں اور اوقات نہیں میری. اتی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدماں تے رکھی. واہ کملی والے میں تیری امیریاں تو صدقے جاواں. میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہونے دیتا. ساری دولت مکے دے غریباں چ بن دیتی. نوجوان اج گھر چ فقیری آ گئی کہ بیٹی ماں نو پوچھدی امی شادی تے نہیں جانا؟ فرمایا بیٹی اساں نہیں جانا. عرض کیتی امی کیوں نہیں جانا؟ فرمایا بیٹی میں کدے مکے دی ملکہ رہی ہوں. اج میں انہاں شریکاں دی شادی تے ڈر گئی. انہاں میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا جوڑا بھی نہیں پہنیا انہیں زیور بھی نہیں پہنیا. بیٹی اساں نہیں جانا ساڈے کول جوڑا بھی کوئی نہیں زیور بھی کوئی نہیں. بیٹی نے ماں دے گلے چ باواں پا لئیاں. اس ویلے بیٹی نے جملہ بولیا جڑا کہنا بھی ہر بیٹی دے متھے دا جومر بن گیا. سیدہ کہن لگی امی جی اسی دنیا دا زیور کی کرنا ہے اور شادی تے چلنے ابو تے فرما دے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا. مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا. آج تو ہاڑی تے میری اج محفل دا نچوڑ بیٹی دا حیا دا زیور ہوندا تے جے کوئی ناراض نہ ہوئے نوجوان تے سچی دساں تے زیور پتر دا بھی حیا ہی ہوندا جے. اذا فاتک الحیا فافعل ما شئت. جے تیری حیا زندہ ہے تے پھر تے تو مسلمان ہے. تے جے حیا مر گئی تے پھر اسلام تینوں کہندا جو تیرا جی کرے او کر تینوں کوئی روکن والا نہیں. الحیا شعبۃ من الایمان. میرے نبی نے فرمایا ایمان دا حصہ حیا ہے. ہر مذہب دا کوئی نہ کوئی شعار ہوندا ہے. اسلام دا شعار جڑا او حیا ہے. بیٹی دا زیور حیا ہوندا ہے. اے مصطفیٰ دی بیٹی دا پیغام ہے. نوجوانوں اپنے گھراں وچ پردے دا اہتمام کرو. انہیں کہ صرف اپنی بیٹی تے اپنی بہن واسطے نہیں معاشرے دی ہر بیٹی دا حیا کرنا. اسلام نے بیٹی کو نہیں آکھیا کہ اپنے چہرے تے پردہ رکھ. پتر نو بھی آکھیا ہے تو بھی نگاہاں نیویاں رکھ. پتر نو بھی آکھیا نگاہاں نیویاں رکھ. بیٹی نو آکھیا چہرے تے پردہ رکھ. یدنین علیہن من جلابیبہن. تے جدو بیٹی چہرے تے پردہ رکھ لوے تے پتر نگاہاں نیویاں کر لوے معاشرہ ٹھیک ہوندا کہ نہیں؟ معاشرہ آپ ٹھیک ہو جائے. ایک مصطفیٰ دی بیٹی تے سیدہ زہرا پاک دا پیغام ہے. آؤ میں آخر تے حضرت آئیہ قلبی دا واقعہ اسے زمن سے سنا دے. جدو میرے نبی نہیں آئے تے بیٹی دا کی حال سی. میرے نبی آئے تے بیٹی دا کی حال ہے. بیٹیاں واسطے پیغام ہے نا جڑیاں عورت مارچ کر دیا انہاں واسطے پیغام ہے. کون ہے بالی قدر مدینہ دی گلی چ گزرے تے سونا جا نوجوان دیکھا. سونا اتنا سونا ہے کہ علامہ بدرالدین عینی فرماندے نے کہ چہرے تے نقاب رکھ کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علامہ شیخ عبدالحق محدث دہلوی نے لکھا کہ وہ جدو کسی گلی چ گزرتا ہے تے عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڈیک دیاں کہ کدو گزرے تے ویکھ رہی ہے. او کنا کو سونا ہوے گا جڑا میرے نبی نو سونا لگا ہوے گا. رات نو میرے نبی سجدے چ دعا کیتی. عرض کیتی اللہم ارزق لسلامت تحیت قلبی. عرض کیتی یا اللہ ایڈا سونا بنائے تو دوزخ وچ ساڑن نہیں بنائے. اینو میری غلامی عطا کر مینوں جنت دا وارث بنا دے. رات نو دعا کیتی. صبح تحیت قلبی روندا ہی میرے نبی دے قدماں چ آ گیا.
کے عرض کرتا مدینہ طیبہ دے قریب میرا گاؤں ہے تے نواح دے اندر میرا گاؤں ہے تے میں اپنے قبیلے دا سردار 700 افراد دا قبیلہ بہت بڑا نمبردار تے چودھریاں تے میں پیغام سنن آیا جڑا اللہ نے تو انہوں دے کے بھیجے نبی کریم نے خدا دی وحدانیت تے اپنی ختمی رسالت دا اعلان سنایا داہیہ قلبی عرض کی تھی کہ میں کلمہ تے پڑھ لواں مگر میں گناہ یہ نے کیتے نے میرے رب نے میں معاف نہیں کرنا حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جائے رب انہوں کچھ نہیں کہتا انہیں کلمہ پڑھیا تے رو رہے حضور فرمایا داہیہ ان کیوں رونا ہے عرض کی سونیا آج بھی ایک گناہ یاد تیرے رب نے وہ نہیں معاف کرنا پھر کریم نے فرمایا وہ بھی سنا عرض کی سونیا میں جس قبیلے دا سردارہ سے پتر پال لینے آتے بیٹیاں زندہ ہی دفن کر دینے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا اللہ نے قرآن مجید فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور آج کسی دے گھر 1 2 3 4 بیٹیاں ہوں نا لوگ کہندے نے بڑا افسوس ہوا ہے تواڈے گھر پھر بیٹی پیدا ہو گئی بیٹی کے آمد تے افسوس کرنے والے تو اس نبی دا کلمہ پڑھیا جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی فرشتے مبارکہ دینا ہے اللہ فرماتا میں جنہوں چاہاں بیٹیاں دیواں تے جنہوں چاہاں بیٹے دیواں اللہ نے قرآن چ بیٹیاں دا ذکر پہلے کیتا تے پتراں دا ذکر بعد وچ کیتا قرآن مجید چ اللہ فرماتا واذا الموءودۃ سئلت بأي ذنب قتلت قیامت نو بیٹیاں باپ دا گریبان پکڑ کے پوچھن گیاں بابا مینوں کیوں ماریا سی اس دن باپ کو کوئی جواب نہیں ہوئے گا داہیہ قلبی عرض کی تھی میں 70 بچیاں دفن کر کے آیا میرے نبی زاروں کے تار رو پہ جبریل آئے تھے آکے عرض کی تھی سونے اللہ فرما دے نو کہہ دیو پچھلے گناہوں دی معافی ہے آئندہ نہ کری معافی مل گئی تے داہیہ پھر رو دے حضور فرما ہم کیوں رونا عرض کی تھی سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم عجب ایک گناہ یاد تیرے رب نے وہ نہیں معاف کرنا میرے کریم نے فرما وہ بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچے بچے بھی ولادت تا ویلا سی میں ہندوستان دے کسی دور دراز ملک چ کئی سال تجارت لے جا رہا اپنی بیوی نو کہہ کے گیا کہ پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے سید العالمین میں چلا گیا تے کئی سال دے بعد آ کے میں جدوں گھر دا دروازہ کھٹکایا ایک چھوٹی جی بچی دروازہ کھولے تے بچی میں نے پوچھا بھی تو کون ہے میں پوچھا تو کون ہے لوریاں والے نہ تیاں نو پیواں تے بڑے مان ہوندے نے کدے اپنے بیڑے چ غور کر کے دیکھا جو کوئی بھائی اپنی بہن چھڑک مار دے تے او کونے چ بیٹھا ایک بابا تڑپ کے کہندا خبردار میری تھی نو کو چھڑکا نہ مارے یہ تہاڈا کچھ نہیں کھاندی ہے پیو اجے جوندا ہے اس ویلے تیاں تے مان پیواں دی ذات تے بڑے ود جاندے نے عید دیہاڑے آون گے نا ویکھو اے بھابیاں تو ڈردیاں ویراں تو جوڑے بھی نہیں منگدیاں اے بڈھے باپ تو منگدیاں کیونکہ بیٹیاں نو پتہ ہوندا کہ ویر انکار کر لیندے نے باپ دھیاں نو کدے نہ نہیں کردے تیاں دا ماں ہی باپ ہوندے نے دعا کریا کرو کسے دے سر تو باپ دا سایہ نہ جاوے او بچی جنے باپ اجے ویکھیا ہی نہیں انہوں کھورے اپنے باپ تے کنے کو مان سن کے ابو ہون گے تے کپڑے لے کے ہون گے کھلونے لے کے ہون گے جدو داہیہ قلبی بچی نو پوچھا نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی میں اپنے ابو دی بیٹی ہوں میں بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں اس کے دی سونیا میرے لبا جو نکل گیا کہ تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والا میں لایا کیا بچی نے میری اللہ تعالیٰ جفا مار لے آؤ تے رو کے کہنے لگی بابا کچھے ٹر گیا سے میں تے تہریاں راواں ویکھ دی رہی ہوں میں تینوں واجا مار دی رہی ہوں عرض کی تھی کملی والا بچے نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھا کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے کہنے لگی دایا ماری نا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والا بچی دی صورت میرے نال مل دی آئی اتنی پیاری بچی میرے خون نے کھولا ماریا دل کی تا بیٹی نو سینے لگا لوا خیال ہے لوگوں نے آکھنا ہے سڑیاں دفن کرتا رہا ہے اپنی نو سینے لگا کے رکھے آئی اپنی بیوی نو اکیلوں تیار کر دفن کرے آوا کوئی مینوں بیٹی دا باپ نہ آکھے اج کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے کہن لگی دایا مری نا
ایدی ماں مر جائے گی تیری بیٹی اپنی ماں دی جان عرض کی تھی سونے بیوی نو دھکا ماریا اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے ہیں تو بیٹی راج میرا منہ چوم دی مینوں پیار کر دی تلے کر دیے بابا کتے ٹر گیا سے میں تیری راواں ویکھدی رہی ہوں میں تیری ویکاں کردی رہی ہوں عرض کیتی سونیا میں بچی نال بول دئی نہیں کملی والے آ جنگل آیا بچی نو دھوپے بٹھا کے دی قبر کھود رہا وہ بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پلاندی ہے نال کر دی بابا شامے آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نال بول دئی نہیں اولادا والے ادھی رات ویلے اج بھی باپ کرے آوے پتر سو جاندے نے اج بھی دھیے پیواں دیاں راواں اڈیک دیاں اج بھی باپ کرے آوے کوئی نصیبہ والا پتر باپ دے سینے لگدا ہے اج بھی دھیے دوڑ کے پیواں نوں جفے مار لیندیاں عرض کی تھی کملی والے قبر تیار بچی قریب آئی مانو قبر جو دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئی انہیں نکے نکے ہاتھ جوڑ لے میں مٹی پاندا رہا رو کے کہن لگی بابا مرینا میں تیری راواں ویکھدی رہی ہوں تے بابا مرینا میں جوڑے بھی نہیں لگدی بابا مرینا میں ناؤن کے بھی نہیں جاندی بابا مرینا میں کھلونے نہیں منگدی بابا مرینا کہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا کو جوڑے کے زندگی گزار دیواگی دروازے پیچھے چھپ کے تینوں ویکھ لواگی عرض کی تھی سونیا ترس نہیں آیا مٹی پاندا رہا او بابا بابا کر دی رہی عرض کی تھی سونیا میری راتاں کی نیند مک گئی میرے دنوں دا آرام ختم ہو گیا اج بھی رات نو لیٹنا کنا چودیاں بابا بابا دیاں آوازاں ہوندیاں نے عرض کی تھی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی ماری نو تیری بیٹیاں مار جاؤ پر جاندی بار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی تھی سونیا ترس نہ آیا میں مٹی پاندا رہا بچی لوندی رہی انہیں آخری ویلے آسمان بل ویکھیا کہن لگی نیلی چھت والے انہاں بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا نہ سنیا تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لانا ہے کہن لگی بے آنا والے ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفن آ گئی میرے آقا نار رہے سرکار دی داڑھی مبارک تر آ گئی صحابہ دھاڑا مار کے رو رہے مسجد نبی دی دیواراں چ پانی نکل آیا صحابہ نے فرمایا دہیا چپ کر جا کیوں پیا نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں دی کہیں کر دی ٹر گئی دوسری باری گل سنائی میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے آقا فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتے میرے آقا فرمایا جنوں رب دو بیٹیاں دے ایک حدیث چ فرمایا تین بیٹیاں دے امام ترمذی نے لکھیا میرے نبی فرمایا جنوں رب دو بہناں دے فرمایا جتے تے بہنا تے بیٹیاں دی ذمہ داری آ جائے میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے اودی شادی کرے فرمایا قیامت نو جنت وچ میرے اتنا قریب ہوے گا جویں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی اس سارے زمانے دے معاشرے دے پسے ہوئے طبقیاں دی لاج ہی میرے نبی نے رکھی میرے نبی آئے تے ماں دے قدمہ تھلے جنت میرے کملی والے آئے تے باپ جنت دا دروازہ بن گیا حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بن گئی حضور آئے